الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی. معزز و محترم سامعین کرام، جمعۃ المبارک دے موقع تے پھر اللہ دے گھر وچ حاضر ہاں. دعا کرو اللہ ساڈی حاضری نو شرف قبولیت عطا فرمائے اور اللہ کریم پوری دنیا دے اتے جتھے جتھے بھی لوگ پریشان نے، مسلمان سیلابی صورتحال تو دو چار نے، اللہ کریم اپنے پیاریاں دا صدقہ انہاں لوگاں دیاں مشکلاں آسان فرمائے. حالیہ دن جڑے نے اے بڑے ہی دردناک صورتحال ہے بلوچستان دے اندر، سندھ دے مختلف علاقیاں اور اس سائڈ تے جڑا پنجاب دا حصہ ہے، جنوبی پنجاب جنوں آکھیا جاندا ہے، اتھے بارشاں اور سیلاب دی وجہ تو بہت زیادہ تباہی، لوگاں دے مال و اسباب وہ ضائع ہو چکے
اور کتنے لوگ ایسے ہیں جڑے کھلے آسمان تھلے اجے زندگی بسر کر رہے ہیں، تو انہاں واسطے دعا گو بھی ہاں، اور نال سارے مسلمانوں نو چاہیے جتنا انہاں دا بھلا کر سکن، انہاں دی امداد دے مختلف طریقے۔ سب تو پہلا حق حکومت دا بندا ہے کہ جڑی آسانی دے نال انہاں تک راشن وغیرہ پہنچا سکتی ہے، انہاں نو پہنچائے۔ تسی سارے دعا بھی کرو انہاں واسطے، اور جتنا ممکن ہوئے انہاں واسطے کسی مالی امداد دا بھی اہتمام کیتا جائے۔ برادران اسلام، یہ ہے نا تے ذہن وچ رکھو کہ ہمیشہ وقت ہر کسے تے ایک جہا نہیں رہندا۔ کچھ بندے نے وہ انج دے ذہن رکھ دین بے اسی تے خیر دی بھی گل ہوئے تے آدھے نے بھی ڈگر تے دن گیا محمد تے اوڑک نو ڈب جانا۔ کسے دے غم دے اندر شریک ہونا یہ انسانیت ہے۔ درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کرو بیان۔ تو ساڈا عنوان پچھلے جمعے تے بھی سی کہ کربلا تو بعد دا عنوان، اور حضرت امام زین العابدین سرکار آپ دی شخصیت دے بارے کچھ عرض کیتا سی۔ کربلا تے بعد دے سفر دی گل کریے تے ایک نام امام زین العابدین دا ذہن چاہندا ہے، اور دوسرا نام جڑا سب تو پہلے آندا ہے وہ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا دا آندا ہے۔ حضرت سیدہ زینب حضرت امام علی مقام امام حسین پاک دی بہن نے تے حضرت امام حسین پاک تو چھوٹی نے۔ حضرت مولا علی پاک دی پہلی اولاد حضرت امام حسن پاک ہوئے، اس تو بعد حضرت امام حسین پاک اور 5 ہجری دے وچ حضرت سیدہ زینب پیدا ہوئی۔ اور جویں حسنین کریمین دے فضائل بیان کردے ہیں بیان کیتا جاندا ہے کہ انہوں نے نبی کریم علیہ السلام نے آزان بھی پڑھی، گھٹی بھی دیتی، اور آقا علیہ السلام نے انہوں دا نام ہی رکھیا۔ حضرت سیدہ زینب نو بھی یہ شانہ حاصل نہیں کہ مصطفیٰ کریم سرکار نے آزان بھی پڑھی، گھٹی بھی دیتی، تے آپ دا نام بھی حضور علیہ السلام نے اپنی وڈی بیٹی حضرت سیدہ زینب دے نام تے رکھے۔ حضرت سیدہ خاتون جنت سلام اللہ علیہا دیاں 2 بیٹیاں ہوئیاں، ایک دا نام سی ام کلثوم اور ایک زینب۔ حضرت سیدہ خاتون جنت دیاں بہناں دا بھی یہی نام سی، یعنی آپ نے اپنیاں بہناں دے نام دے اتے اپنیاں بیٹیاں دا نام رکھیا۔ اور حضرت سیدہ زینب دی یہ بھی شان ہے کہ آپ بھی بچپن محبوب مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی گود کھیلیاں۔ حضور علیہ السلام جدوں گھر دے اندر نماز پڑھ دے سن تو اے بچے کو میرا خیال ہے سپارا ہے تو میں اچھا بیٹھا انہوں پیار دے نال کہ روے بھی نہ۔ تو آقا علیہ السلام دے نماز پڑھنے دے دوران آپ بھی کھیل دیاں سن، جویں حضرت امام حسن امام حسین پاک دیاں شانن۔ تو حضرت سیدہ زینب نے 6 سال دی عمر دے اندر ہی اپنی والدہ دا وصال دیکھیا، یعنی آپ دی عمر اجے 6 سال آئی کہ حضرت سیدہ فاطمہ زہرا آپ دنیا تو پردہ کر گئی ہیں۔
تو ਵੈਸੇ ਵੀ ਬਹਿਨ ਭਾਈ ਦਾ ਪਿਆਰ ਬੜਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਵਾਲਿਦਾ ਦੇ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਪਿਆਰ ਅੱਗੇ ਨਾਲੋਂ ਵੀ बढ़ ਗਿਆ। ਆਪ ਹਾਈਆਂ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਪਾਕ ਤੋਂ ਛੋਟੀਆਂ, ਲੇਕਿਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਇਹ ਹੁੰਦੀ ਸੀ ਜਿਵੇਂ ਵੱਡੀਆਂ ਭੈਣਾਂ ਨਿੱਕੀਆਂ ਨਾਲ ਸਲੂਕ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਪਿਆਰ ਕਰਦੀਆਂ, ਇਵੇਂ ਹੀ ਆਪ ਨੇ ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਦੀ ਖਿਦਮਤ ਔਰ ਉਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ। ਆਪ ਦੀ ਸ਼ਾਦੀ حضرت جعفر تیار دے لخت جگر حضرت عبداللہ بن جعفر دے نال ہوئی، یعنی حضرت امام حسین پاک دے پتریر سن، عبداللہ انہاں دا نام سی، انہاں دے نال شادی ہوئی۔ اور حضرت سیدہ زینب دے گھر ایک بیٹے پیدا ہوئے، انہاں دا نام سی علی، اپنے والد گرامی دے نام تے رکھیا۔ ایک دا نام سی عباس، ایک دا نام اکبر رکھیا، ایک دا نام محمد رکھیا، ایک دا نام اون رکھیا۔ یہ اون اور محمد کربلا شہید ہوئے، باقی آپ دے بیٹے کربلا شہید نہیں ہوئے، وہ مدینہ پاکی سن۔ اور آپ دی ایک بیٹی سی، آپ نے اپنی بیٹی دا نام بھی ام کلثوم رکھیا۔ اور اللہ تعالیٰ نے آپ نو احسان عطا فرمائی سی کہ زاہدہ عابدہ ہون دے نال نال معلمہ بھی سن، مدینہ شریف دے اندر بھی عورتاں نو درس قرآن دیندیاں سن۔ اور جدوں کوفہ دے اندر حضرت امام سیدنا علی پاک سرکار کوفے دے اندر دارالحکومت رکھے ہے، تو اس ویلے آپ کوفے دے اندر رہیاں نے اور خواتین نو دین دی تبلیغ کر دیاں سے، قرآن سکھاں دیاں سی، اسلام سکھاں دیاں سے۔ حضرت سیدہ زینب دا بہت بڑا مقام ہے، اور آپ دا اپنے بھائیاں دے نال ایسا پیار ہے کہ جدوں حضرت امام علی مقام امام حسین پاک سرکار نے مدینہ شریف تو کوچ دا ارادہ فرمایا ہے، تو حضرت سیدہ زینب نے اپنے خامند، اپنے شوہر حضرت عبداللہ بن جعفر نو عرض کی تھی کہ مینوں اجازت دے دیتی جائے تاکہ میں اپنے بھائیاں دے نال سفر کر سکا۔ یہ شریعت دا مسئلہ ہے کہ عورت اپنے شوہر دی اجازت تو منے گھر تو باہر نہیں جا سکتی، کسے سفر تے نہیں جا سکتی۔ تو آپ نے ساری زندگی، یعنی کربلا دے میدان تے آپ دی عمر مبارک 50 تو اتے سی، تقریباً 53 سال سی، تو آپ نے حضرت عبداللہ دی انج خدمت کی تھی کہ پہلی دفعہ جدوں آپ دی زوجہ نے آپ تو اجازت منگی ہے کہ مینوں میرے بھائیاں دے نال جان دی اجازت دیتی جائے، تو حضرت عبداللہ نے نہ نہیں کی تھی، انہاں فرمایا ٹھیک ہے تسی اپنے بھائیاں دے نال چلے جاؤ، اور اون اور محمد جڑے دوڑے بیٹے نے دو چھوٹے نے، انہاں نو بھی نال لے کے جاؤ۔ اے والدہ اپنے چھوٹے بیٹیاں دے نال حضرت امام علی مقام دے اس مقدس قافلے دے اندر آپ نے سفر فرمایا، اور آپ دیاں شانہ اور آپ دے مناقب بہت زیادہ نہیں، لیکن اختصار کراں کہ آپ دی پہلی زندگی جڑی وہ 52-53 سال دی وہ بھی بڑی با کمال سی، لیکن کربلا دے میدان تو بعد واپسی مدینہ شریف تک جڑا آپ دا وہ سفر ہے، ایک آپ دی وہ 52 سال دی مبارک زندگی، او دی سیرت نگاری ایک طرف ہے، اور یہ جڑا 2 مہینے دا سفر ہویا ہے، اے دی شان، اے دے قصے، اے دی سیرت نگاری ایک طرف ہے۔ یعنی آپ نے امام علی مقام دی شہادت تو بعد کائنات دیاں عورتاں نو پیغام دیتا کہ قرآن کریم دے اندر جتھے جتھے اللہ کریم نے عورتاں دی شان بیان فرمائیے، او دی مصداق اور او دے تے عمل کیویں کرنا ہے وہ بھی آپ نے دسیا، اور عورتاں نو اے بھی ول دسیا کہ اگر گھر دے مرد حضرات نہ ہون، کوئی مشکل کوئی امتحان آ جائے تے عورت نے کیویں اس امتحان نو پاس کرنا ہے،
اپنے مرد حضرات جڑے نے انہاں دے نال شانہ بے شانہ کیویں کھڑے ہونا ہے آپ نے ایدہ ول بھی زمانے نو دس دیتا ہے. اور تسی حدیث پاک سنی ہونی ہے حدیث قصہ کہ نبی پاک سرکار نے اپنا جسم اطہر حضرت سیدہ خاتون جنت مولا علی تے حسنین کریمین انہوں چادر تھلے لے کے دعا کیتی اللہم ہاؤلائی اہل بیتی. اے اہل کساں نے چادر والے اہل بیت. قرآن کریم دی سورہ الاحزاب دی آیت نمبر 33 پڑھئے تو اس تو ثابت حضرت آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ساری ازواج دے بارے وہ بھی اہل بیت نے. حضور دیاں ساریاں بیویاں بھی اہل بیت نے. قرآن کریم دی آیت ہے جڑی میں پڑھی دا ترجمہ کر دینا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى. اللہ کریم نے فرمایا کہ اے پیارے حبیب دیاں بیویاں ہو تسی اپنے گھران دے اندر رہو اور زمانہ جاہلیت دی کوئی گل نہیں کرنی. وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ نماز قائم کرو زکاة ادا کرو. وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ تے رسول دی فرما برداری کرو. إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. فرمایا بے شک اللہ کریم نے تھانو ہر نجاست ہر پلیتی تو پاک کرنے دا ارادہ فرمایا ہے. اور اے اہل بیت میرے رب نے تھانو انج پاک کیتا ہے جی میں پاک کرنے دا حق ہوندہ. تو یہ آیت ساری پڑھی ہے نا تو یہ دوچ حضور دیاں بیویاں نو اہل بیت ہے. ایک کے چادر دے اندر جنہاں نو لیا وہ بھی اہل بیت نے. لیکن حضرت سیدہ زینب پاک دیئے شان ہے کہ نا حضور علیہ السلام دی ازواج چونے حضور دی نواسی نے تے نا ہی چادر اچھ جنہاں نو لیا ہے انہاں وچ سن. لیکن پوری امت دے علماء صلحاء حضرت سیدہ زینب نوی اہل بیت شمار کر دے. یہ شان ہے آپ دی. اور آپ ایسی ہستی نے کہ حضور دی آل تے صدقہ حرام ہے. جڑی حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی نسل پاک کے ہوں دیتے صدقہ حرام ہے. تو حضرت سیدہ زینب پاک جڑیاں نے آپ نے باقاعدہ کوفے دے اندر بھی فرمایا سی جدوں اوتھو دیاں خواتین نے کچھ امداد کرنا چاہینا تے آپ نے فرمایا امداد پرہ لے جاؤ اسی آل محمداں ساڑھے تے صدقہ حرام ہے اسی صدقہ قبول نہیں فرمان دے. اور آپ دی شادی آپ دا نکاح حضرت عبداللہ نال ہوئے آپ دے پتریر نال. ویسے جڑا عرب دے اندر شریف صدیہ جاندہ ساڑھے کول سید صدیہ جاندہ ہے وہ امام حسن پاک تے امام حسین پاک دی اولاد نوی صدیہ جاندہ ہے. وہی سید نے باقی حضرت علی دے بھی بیٹے نے حضرت عباس انہاں دی اولاد جڑی ہے وہ بھی سید نہیں کہلان دی. تو بعض لوگاں دا یہ خیال ہے کہ جڑا نکاح دا کوئی مسئلہ ہے شریعت نے کف برابری خاندان آکھے ہے. لیکن ویکھو حضرت سیدہ زینب حضرت سیدہ زہرہ پاک دی بیٹی نے تے نکاح حضرت جعفر طیار دے بیٹے نال ہویا. تو یہ مطلب ہے کہ شریعت دے اندر انہیں یہ مسئلہ بھی سمجھا دیتا. اور حضرات گرامی قدر آئیے آپ دی دیگر سیرت دی طرف کہ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا آپ وہ ہستی کہ محبوب مصطفیٰ کریم دی احادیث نو یاد کیتا. حضرت سیدہ خاتون جنت کو قرآن کریم پڑھیا. حضرت سیدنا مولا کائنات تو قرآن سکھیا اور پھر کائنات نو انج قرآن سکھایا کہ جدوں کربلا دا میدان سی رات 10ویں دی سی تے امام علی مقام نے جڑا کسرت دے نال وقت گزاریا وہ حضرت سیدہ زینب نال گزاریا. انہوں نے دسیا کہ آن والے وقت تسی اسوا بننا ہے. اور پھر جی میں پچھلے جمعے جتے ختم کیتا سی کہ پھر وہ قافلہ نکلیا. حضرت امام زین العابدین سرکار آپ تے بڑے سخت بیمار سن تو انہاں دی داد رسی کرن والی بھی ہستی حضرت سیدہ زینب دی. جدوں قافلہ کربلا تو نکلیا پہلا دن گزریا عصر دا وقت ہویا تے حضرت سیدہ زینب
انہوں نے امام علی مقام دیاں سواریاں چو ایک سواری ایک ڈاچی یا اونٹ اس نو ذبح کیتا انہوں نے انہوں پکایا جدوں پکا کے آواز لگائی اتام اتام لوگو آ جاؤ لوگو آ جاؤ جدوں لوگ آ گئے جڑے انہوں نے سپاہی سن بیٹھ گئے تو جویں ہی اس سالن نو پلیٹاں دے اندر پاندے برتناں دے اندر پاندے تو او سیاہ بھی ہو گیا او دے وچوں سمیل بھی آن لگ پئی اور او دا ذائقہ بھی کڑوا ہو گیا انہوں نے جشن دے طور تے گوشت پکایا اونٹ ذبح کیتا کہ آج کھائیے امام علی مقام آپ دیو اس قافلے دا اونٹ لے کے جویں مفت دے مال تے لوگ آندے انہوں نے وہ پکایا جدوں برتناں وچ ڈالیا تے کڑوا بھی ہو گیا ہے سیاہ بھی اودی رنگت ہو گئی اودے چوں سمیل بھی آن لگ پئی تو جڑا شمر امام زین العابدین کول گیا تو جا کے آدھا ہے جے اٹھ بیمار سی تے تو سانو دسیا کیوں نہیں آپ نے فرمایا اللہ دے فضل نال ساڈا کوئی اٹھ بیمار نہیں سی اسا کیا مڑ اسی اینے مثالے پا کے کھانا تیار کیتا ہے تے اے ویکھ کی حال ہو گیا آپ نے فرمایا اے جس تو ہویا ہے میں دس تے سکنا ماں مینوں تے اللہ انی جرت دیتی ہے پر تو سن نہیں سکدا سچ اسا کیا بھی ایک ہی میں دی گل ہے تو دس آپ نے فرمایا جے سن سکنا ہے تے سن تو کیڑی سواری ذبح کیتی ہے اسا کیا جی جڑی قطار اچ فلاں نمبر تے کتاباں اچ 5ویں نمبر دا بھی لکھیا وہ 5ویں نمبر تے جڑا سی اونٹ ذبح کیتا ہے تے امام زین العابدین نے سنیا تے فرمایا اگر ایسا ہے تے مڑ تے انج ہونا ہی سی اس کیا ایدہ کی مطلب فرمایا اے اٹھے اے او سواری ہے جدے تے میرا ویر علی اکبر مدینہ پاک تو سوار ہو کے کربلا آیا ہے تے تینوں پتہ نہیں کہ میرے مالک نے ساتھو ہار پلیتی دور کیتی ہوئی ہے اللہ دی قدرت نو ایک گوارا نہیں ہویا کہ پاکاں دی سواری پلیتاں دی غذا بن جائے امام زین العابدین نو ہاتھ کڑیاں لگیاں نے آپ نے اللہ دا قرآن پڑھیا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا تو انہوں پتہ نہیں اللہ ساتھو ہر ناپاکی دور کر دیتی ہے تو اللہ نے اس واسطے اے فیصلہ فرمایا ہے کہ اے سواری بھی دوڑی غذا نہ بنے حضرات گرامی قدر گل میں کیتی تسی سنی لیکن جدو امام زین العابدین سرکار گل کیتی تے ظالمہ نے آپ نو پھر سزا دیتی پھر مارنا شروع کیتا لیکن آپ نے فرمایا جس تینوں میں پہلے آکھے آب میں علی دا پوترا میں تے حق بیان کر سکنا پر تینوں سنن دی برداشت نہیں فرمایا جی ہون حق میں بیان کیتا ہے تے پھر سن برداشت کر جے جنائیں تے حضرات گرامی قدر پھر جدوں رات آئی تو انہوں نے بھی ڈر سی کہ کوئی اور حملہ نہ کرے جڑی جگہ تے رکے اس جگہ نو دیر کیا جاندہ ہے ایک کنیسہ کیا جاندہ ہے گرجا گر کیا جاندہ ہے او دے کول ستے او دے کول رکیا او قافلہ کہ امام علی مقام دا سر انور ایتھے رکھنے ہیں تاکہ کوئی حملہ نہ کرے مسجد ایتھے کلمہ پڑھن آلے ہونے متے کسے دا ضمیر جاگ جائے انہوں نے اتھے امام علی مقام دا قافلہ روکیا سر انور والا نیزہ رکھیا ابو الخنوق نامی ایک پہرے دار سی انہوں وہ دیتا وہ قافلے دے وچ نیزہ جی دیتے امام علی مقام دا سر انور سی حضرات گرامی قدر کتاباں وچ لکھیا ہے کہ بڑا عجیب و منظر کہ رات دا وقت ہویا ہے کہ جیڑا راہب سی نا جیڑا عیسائیاں دا پادری سی اپنے طور تے اللہ تعالیٰ دی عبادت کردہ سی وہ رات نو جاگیا عبادت اپنی واسطے تے جدوں اس بیر نظر کیتی تے انہوں انج لگا کہ او دے گرجے گردی دیوار دے نال نور دی برسات ہو رہے بھائی نور دی برسات کیوں نہ ہوئے ساڑھا تے عقیدہ تیری نسل پاک میں گے
بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھران۔ حضرات گرامی قدر نور بسدا ویکھیا، جدو نور بسدا ویکھیا نا تے اس نے باہر جھانک کے ویکھیا، تو اس ویکھیا بھی یہ تے ہستی کوئی بڑی عظیم ہے تے کٹیا ہویا سارے، وہ باہر آ گیا، آ کے جڑا پہرے دار سی ابو القنو کو جگایا، اس اکھیا من ہاضا، یہ کون ہے، یہ ہستی کون ہے؟ اس اکھیا ہاضا رأس الحسین، اے حسین پاک دا سارے، تو وہ ہاں عیسائی کو جو سنیا، اس اکھیا اے کون حسین؟ ابن علی جن وابن نبی جن، اے او حسین تے نہیں جیڑا علی دا بھی بیٹا ہے، نبی دا بھی بیٹا ہے، وابن قاب قوسین تے اونا دا بیٹا ہے جنہاں نو اللہ معراج دی شان دیتی ہے۔ او سکیا ہاں ہاں اے او ہی نے، جدو اس سنیا نا تے ہاں عیسائی پہلے عیسائی سی، ہجے مسلمان نہیں ہویا، تے سن کے آندہ ہے بئسل قوم انتم، وہ آدھا کڈے برے لوگ ہو تسی، اسے کیا کڈے برے ہو؟ انہاں کیا برے دی کیڑی گل ہے، اے باغی نے، اسے کیا مینو باغی تے نہیں ہے، مسجد نبوی دے وڈے نمازی پہ لگ دیں، اسے کیا لو کان للمسیح ولدن لاسکننا ولا احداتنا، اسے کیا میں حضرت عیسیٰ دا کلمہ پڑھن والے ہاں، کلمہ پڑھن والا ماں، اگر حضرت عیسیٰ دا کوئی بیٹا ہوندہ تے آج تک عیسائی انہوں نے اپنیاں پلکاں تے سوار کر دے، تسی کیسا کلمہ پڑھے آئے حضور دا کہ انہوں دی آل نو ہی شہید کر دیتا ہے۔ حضرات گرامی قدر لطف دی باتیں ہوئے کہ امام علی مقام دا سر ویکھیا دیوانہ ہو گیا، آندہ انج کر مینو چا دے رات دا جڑا وقت کچھ بچ ہے، میں اپنے اس گرجے گارے چ لے جانا، دیر چ لے جانا تو سویرے تین واپس کر دے وہاں۔ نہیں اے نہیں ہو سکدا، میں اپنے افسران تو پوچھا، اس امر سعد شمرینہ تو پوچھا، انہاں کیا عیسائی ہے، تو چنگا نو چار دیواری محفوظ روے گا، تو انو آخ پیسے دے سانو، او دے کول جننے پیسے سی، جننے درہم و دینار سی، اس نے سارے دے کے تے چند لمحیاں واسطے امام علی مقام دا وہ سر انور لے لیا، اندر لے گیا، اور اس نے پانی دے نال تھوڑا گرم پانی کر کے نا تے امام علی مقام دے سر انور نو غسل دیتا ہے، غسل دیتا، خوشبو اگئی بڑی سی، کچھ اس کولوں ہدیہ پیش کیتا، تے اس کم کی کیتا، اس دیڑے عبادت باقی اپنی چھڑ دیتی، تے کتاباں چ لکھیا سندل دی لکڑی، بڑی قیمتی لکڑی دا بنیا ہویا ٹیبل ہوندے سامنے سی، او دے اتے امام علی مقام دا سر انور اپنے ال کر کے نا تے سامنے بے گئے تے اکھائیں چوانسو وگائی جاندا ہے۔ آپ دے سر انور تو اتنا متاثر ہویا ہے کہ رات دا وقت ہے امام علی مقام دا وہ سر انور وہ کول رکھیا ہے تے او دا دل ہی پیا کردا ہے کہ یا اللہ آج تے رات مکے ہی نہ بلکہ قیامت ہی صبح ہو جائے تے میں امام علی مقام دا چہرہ انور تک دا ہی رواں۔ حضرات گرامی قدر بالآخر امام علی مقام دے سر دا و فیض آپ دی شان نصیب ہوئی ہے کہ اس نے امام علی مقام نو گواہ بنایا۔ ہونے بھی کسے بندے مسلمان ہونا ہوئے کسے مسلمان کو جا کے تے مڑ مسلمان وہ کلمہ پڑھتا ہے، اگلے دن بھی ہے رارہ نو پتہ ہے ایک عیسائی آیا ہے تے اتھے مسجد نور دے اندر تو میں نو اس نو کلمہ پڑھان دا شرف دلی سکون ملیا ہے، وہ آیا ہے حالانکہ مسلمان ہو سونا اس اگیا کسے بندے دے کول او دے آتے میں کلمہ پڑھنا ہے۔ حضرات گرامی قدر اے تے بڑی شان دی بات ہے جے کوئی ایمان لے آوے لیکن جیڑا اپنے ایمان دا گواہ امام حسین نو بنائے کیا بات ہے او دے مقام دی، کیا بات ہے او دے ایمان دی۔ حضرات گرامی قدر کتابیں چ لکھی ہے کہ اس نے امام علی مقام دے سر انور نو گواہ بنایا تے تہجد دا جدوں ویلا ہویا تے پڑھدا ہے اشہد اللہ الہ
الا اللہ واشہد ان جدک رسول اللہ. اسی پڑھنے اشہد ان محمد رسول اللہ, اشہد ان محمد عبدہ ورسولہ. اسی اے جملے پڑھنے لیکن اس نے پڑھیا ہے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان جدک رسول اللہ, جدا مطلب کیے پڑھ کے کہندا ہے میں گواہی دینا تانوں گواہ بنا کے گل کرنا کہ اللہ تو علاوہ کوئی عبادت لائق نہیں, تے نال میں گواہی دینا اے پیارے حسین تہاڈے نانا جان محمد عربی اللہ دے رسول نے. حضرات گرامی کلمہ پڑھ گیا ہے, آنسو بہارے آئے. جدوں سویر ہوئی دروازہ کھٹکھٹایا گیا, لیا سر انور اسی لے کے جانا ہے. تے وہ رک کے ٹھہر کے لے جاندہ ہے. انہاں کیا جلدی آ ٹیم مک گیا ہے. حضرات گرامی قدر تو کہنے لگا صرف ای ٹیم نہیں مکا بلکہ میرا بھی زندہ رہن دا ٹیم مک گیا ہے. نہ کچھ پینے کی حاجت ہے نہ کھانے کی تمنا ہے. امام علی مقام دے سر انور نو آدھا ہے نہ کچھ پینے کی حاجت ہے نہ کھانے کی تمنا ہے. تیرے سر کی قسم اب سر کٹانے کی. باہر آیا نا تے ہاتھ سرے انورے تے نال حضور دا کلمہ پڑھدا ہوندا ہے, نال کلمہ پڑھدا ہوندا ہے. تے جس سے باہر آیا نا تو انہاں سوال کیتا, وہ آکھن لگے تو تے عیسائی سیں اسی مسلمان ساں. اس آکھیا نا ہن مسلمان بھی میں ہاں, تسی یزیدی ہو, تسی قیامت تک لئین ہو. حضرات گرامی قدر میں اس ہفتے دے اندر ہی جدوں یہ واقعہ ذہن دے اندر آیا ہے, واقعہ کتاب وچ پڑھیا کہ اللہ کریم نے القاء کیتے اس دے اتے ہی کچھ امام علی مقام دی بارگاہ دے اندر میں نظرانہ لکھی آئے کہ گویا کہ اس عیسائی جدوں بار پہلے عیسائی سی جدوں مسلمان ہو کے آیا ہے تے یقیناً دے دل دا جذبہ جڑا ہونا ہے اسے ہی آکھیا ہونا ہے کرم کا ایک جہاں حسین ہے دین اور ایمان. میرے اپنے لکھے ہوئے لفظ نے یہ تو اگر تسی اس واقعہ نال اٹیچ کرو گے کہ کرم ہویا امام علی مقام دے صدقے تے اس نے دنیا نو دسیا کہ ایمان والا ہوئی ہے جڑا حسین نال پیار کردا ہے. کرم کا ایک جہاں حسین ہے دین اور ایمان. میرا یارو کام بن گیا نبی کا میں غلام بن گیا. اے او دی بھی گل تے میری بھی گل کہ میرا یارو کام بن گیا نبی کا میں غلام بن گیا. میرا قلب و جان حسین ہے دین اور ایمان. حضرات گرامی قدر اس جیڑا عیسائی پہلے سی نواں مسلمان ہویا ہے تے قربان ہوتے مسلمان ہون تھے. نماز کوئی نہیں پڑھی, روزہ کوئی نہیں رکھیا, حج کوئی نہیں اجے کیتا, لیکن اللہ نے انہوں جڑی سعادت دیتی وہ اپنے پہلے دن ہی امام دے قدمہ تے قربان ہو گئے. باہر آیا اس آکھیا کمینیوں تو انہوں پتہ نہیں تسی کی کیتا ہے. اس آکھیا کہ میں انہاں دا غلام ہاں. تے امام علی مقام دے لخت جگر امام زین العابدین کو آیا, عرض کردے حضور پانی پیش کرنا چاہنا, شربت پیش کرنا چاہنا. آپ نے فرمایا دیکھیا نوے کتنے لئی نے نہ تینوں ایک کام نہیں کرن دینا. اس آکھیا جے تساں پانی نہیں نہ پینا
تے پھر کائنات وچ میں بھی زندہ نہیں رہنا. اس نے اکیلے نے اپنی جان قربان کر دیتا, لڑیا انہاں نال تے انہاں کول تلواراں آئیاں, انہاں شہید کر دیتا. حضرات گرامی قدر, میرے امام دے اس سر انور والا قافلہ پھر اگے چلیا. ایک قافلہ کربلا دے میدان تو کوفے دا جڑا سفر 78 کلومیٹر ہے, یہ انہوں نے تقریباً 2.5 دن دے اندر کور کر لیا. اس نو انہوں نے طے کر دیتا. اور جدوں گئے کوفے دے اندر تے وقت اثر دا سی, اثر تو بعد دا, تو روک دیتا گیا. انہوں نے کہا جی ہون دربار بندے, صبح عبید اللہ بن زیاد دا دربار لگے گا, ابن زیاد دا. تو ایک مسجد دے قریب وہ قافلہ روکیا گیا. حضرت سیدہ زینب دے غلاموں, آپ نال عقیدت رکھن والے ہو, جدو مسجد تے نظر پئی نا, حضرت سیدہ زینب پاک آپ نے اللہ دا شکر ادا کیتا. عرض کیتی مالکہ اسی تیرے ہی بندے ہاں, تیرے ہی عبادت گزار ہاں, جے تیرے گھر دا جوار اج راتی مل جائے تے اے بھی تیرا شکر ہے. حضرات گرامی صبح ہی لوگاں نو بلایا گیا کہ قافلہ آیا ہے باغیاں دا. تے جدوں آپ جا رہی ہیں نا, قافلہ جاندہ پہ لوگ دیکھ دے پہن, تے کچھ لوگاں نو محسوس کیتا کہ وہ اکھاں پھاڑ پھاڑ کے دیکھ رہے. اور عورت دے اخلاق کی چوئے وے کہ جے اپنے محرم جڑے رشتے نے انہاں نال نرمی نال گل کرے. عورت دا اچھا اخلاق ہے, تے جڑا غیر محرم ہے ان دے نال سخت گل کرے. عورت دی اچھائی اس سچے ساڈی تے ہے نا کہ ہر کسی نال خندہ پیشانی نال. عورت مسلمان جڑی ہے او دے واسطے اے شان ہے کہ او اجنبی بندے نال سخت گل کرے, تاکہ او دے دل دے اندر جو مرض ہوئے او بھی دور ہو جائے. اور اللہ کریم نے اے سورہ الاحزاب دے اندر ہی بیان بھی فرما دیتا. حضرات گرامی قدر, جدوں سیدہ پاک نے انہاں لوگاں نو دیکھیا نا, تو آپ نے جرت حیدری, جلال حیدری دے نال ہین عورت زمانے بھر دیاں عورتاں نو دس دیتا کہ اگر کوئی ایسا مرحلہ ہوئے تے کرنا کی یہ. آپ فوراً بولیاں, آپ نے فرمایا لینو نظرہ تھلے کرو, تو انہوں پتہ نہیں کس گھر دیاں صاحبزادیاں آیا رہی ہیں. اے ہندی خواتین اسلام جڑیاں نیک خواتین نے انہاں دا بھی اسوا کہ جدوں وہ تماشا دیکھن دے ارادے تن, تے آپ نے انہاں نو انج روکیا, کہندے نے کہ لوگاں نو ڈر دی وجہ تو اکھاں چوں آنسو آ گئے. آپ جدوں دربار ابن زیاد دے اندر چلیاں گئیاں, اختصار کراں تے اتھے ابن زیاد بولیا, تے اس نے پہلا جملہ بولیا, کہن لگا ہن ویکھیا جے معاذ اللہ ثم معاذ اللہ, کہن لگا کہ ہن کیویں اللہ تانوں ذلیل کیتا ہے. استغفر اللہ. جدوں اے گل کیتی نا بے کنا کمزور ہو گئے تسی, تے حضرت سیدہ زینب نے اتھے بھی خطبہ پڑھیا. آپ نے اللہ کریم دی حمد و ثنا بیان کی تھی, نبی پاک تے درود پاک پڑھیا, تے آپ نے فرمایا ظالمہ سانو ایسا لفظ نہ کی, بلکہ الحمدللہ الذی اکرمنا بنبیہ وطہرنا من الرجس تطہیرا. آپ نے فرمایا ظالمہ ذلیل و رسوا تے تو ہویا ہے, ہجے قیامت تک ہوئے گا. اللہ نے تے سانو شان ہی ایڈی دیتی ہے. فرمایا میرے نانا جان دا نام محمد عربی ہے, میرے بابا مولا علی نے, میری والدہ سیدہ خاتون جنت نے, تے تینوں پتہ نہیں جس اللہ دی گل پیا کرنا ہے اس اللہ نے سانو شان دیتی ہے کہ سانو فرمایا اہل البیت ویطہرکم تطہیرا. آپ نے جدوں ایک کلام کیتا نا, تے اوتھے ابن زیاد دے دربار دے اندر ایک سرناٹا چھا گیا. وہ بندے جڑے کوئی اگے آپس ہی بول دے بھی پیا جی میں ڈر گئے, دل ڈر کے. حضرات گرامی قدر, پھر اس کی نظر پہ امام زین العابدین تے, اندھا کہ اے کیوں بچ گیا ہے. انہوں نے کہا جی یہ بیمار سی, میدان جنگ چی نہیں آئے. تے کہنے لگا کہ پھر انہوں کیوں چھوڑے ہے.
اس نے تلوار نکالی، غصہ سی، حضرت سیدہ زینب پاک اگے ہو گئیاں، آپ نے فرمایا پہلے مینوں نقصان پہنچائیں گا پھر میرے بھتیجے تک جائیں گا۔ فرمایا علی اکبر و قاسم جے بھتیجے میں دے آئیاں جنہاں نو اللہ نے شہادت دا مرتبہ لکھیا سی، جڑی تاریخ نو ہو گیا ہے، آج پہلے اگر تو کرنا ہے تے مینوں شہید کر۔ حضرات گرامی جدوں ایک عورت ہو کے اینے غم جھل کے اینا سفر کر کے ایک گل کیتی نا تے اس آکھیا تینوں موت تو ڈر نہیں لگدا۔ حضرت سیدہ پاک نے پھر خطبہ دیتا جدے وچ آپ نے فرمایا ذلیلہ تینوں پتہ نہیں اللہ دا نا تے لینے اللہ دا کلام نو پڑھیا جدے تے اللہ چوکھا راضی ہوئے انہوں شہادت دا درجہ عطا فرماندا ہے۔ آپ نے پھر شہید دے فضائل پڑھے، آپ نے کربلا دے منظر اچھو شہادتاں پڑھیاں، فرمایا اللہ نے میرے بھائی نو شہادت دا اللہ درجہ دیتا ہے، اللہ نے میرے بھتیجیاں نو دیتا ہے، اللہ نے میرے دیگر بھائیاں نو، میرے پتریراں نو، اللہ نے درجہ میرے بیٹیاں نو بھی شہادت دا دیتا ہے۔ پھر آپ نے پڑھیاں حدیثاں جدے حضور نے شہید دے بارے فرمایا ہے، حتیٰ کہ ساری گلوں اگر مختصر کرا تے آپ نے اتھے درس دیتا، آپ نے فرمایا شہادت آخری منزل ہے انسانی سعادت کی، انسانی سعادت کی بڑا خوش بخت ہے جس کو مل جائے دولت شہادت کی، یہ دولت شہادت کی۔ جدوں آپ نے شہید دے فضائل پڑھے، آپ نے فرمایا سانو اللہ تعالیٰ دا بڑا شکر ہے کہ اس نے سانو اعلیٰ شہید بنایا ہے، سانو شہادت دا اعلیٰ درجہ دیتا ہے۔ حضرات گرامی قدر آپ نے جدوں شہادتاں بیان کیتیاں، شہید دا مرتبہ بیان کیتا، اتھے دربار ابن زیاد دے اندر خطبہ دیتا ہے، معتبر کتاباں دے اندر لکھیا ہے کہ سیدہ پاک دی حیبت اتنی سی کہ قرآن دیاں آیتیں آ رہیاں نے، مصطفیٰ دے فرمان پڑے جا رہے نے، لہجے دے اندر اتنی حیبت سی کہ ابن زیاد دے دربار دے اندر لوگاں دیاں چاہے اپنے سی یا بیگانے، دوست اور دشمن ساریاں دیاں اکھاں چوان سو جاری سن۔ جیڑی انج باطل دے سامنے ڈٹ جائے، زمانے بھر دیاں عورتاں نو طریقہ دسے کہ اسیری دی حالت چوی عبادت کیویں کرنی ہے، اپنی حفاظت کیویں کرنی ہے، انہوں سیدہ زینب آکھیا جاندا۔ آپ دے او لفظ جڑے کربلا وچ بولے، جویں آپ نے خطبہ دیتا تے سارے اپنے بیگانے رون لگ پے نا، ایویں کربلا وچ آپ نے لفظ بولے نے، نور الابصار دے اندر موجود نے، آپ نے وہ لفظ بولے تے اتھے بھی یزیدیاں دی اکھاں چوں آنسو آ گئے۔ او کیڑے لفظ نے او پڑھ کے اجازت چاہنا؟ پچھلے جمعے جتے چھوڑیا سی کہ امام علی مقام امام زین العابدین آپ جدوں لاشاں دے انبار چوں گزرے تے پھپھو جان نے دلاسے دیتے، لیکن جدوں انہاں ظالماں نے کربلا دے میدان وچ گھمایا، اپنے پیاریاں دے لاشے دکھائے، حضرت گرامی قدر اس ویلے حضرت سیدہ زینب پاک نے منہ مدینہ پاک ول کیتا تے لفظ بولے، جڑے لفظ سن کے اس ویلے یزیدی فوج دے انہاں فوجیاں دی اکھاں چوں آنسو آ گئے، اپنے دی اکھاں چوں آنسو۔ آپ نے وہ لفظ بولے، نبی پاک سرکار نو یاد کیتا تے فرمایا یا محمد آہو حاضا حسین بالعراہ مزمل بالدماء مقطع العزا یا محمد بنات کا سبایا۔ ادھا ترجمہ کر کے اجازت چاہواں گا، آپ نے گل کی تھی اے نانا جان یا محمد صبر دی دعا کرو، فرمایا منظر کیسا ہے؟ حاضا حسین بالعراہ،
پیارے نانا جی تواڈے جسم اطہر تے کھیڈن والا حسین جڑا مسجد نبوی وچ گردا ہے خطبہ چھوڑ کے جنوں اٹھاندے ہو حضور ہاذا حسین بلارا نانا جی اج میدان وچ پیا ہویا ہے کوئی اٹھان والا نہیں مزمل بالدماء یاد کیتا کہ یا ایوہ المزمل قم اللیل دی شان والے نانا جی تسی چادر اتے لئی تے اللہ تعالیٰ نے فرمایا یا ایوہ المزمل اے چادر تان والے قم اللیل رات نو اٹھو یا رسول اللہ ھذا حسین مزمل بالدماء سونیا تسی تے امنی چادر اتے لئی سی اج میرے ویر حسین نو ویکھو جس رتی چادر لئی ہوئی ہے تے خون دی چادر ہے خون دی چادر اوڑ کے ستا ہویا ہے تے سونیا بندہ سمے تے چادر دے وچ ہوندا ہے میرے ویر نو تے ویکھو مقطع بالعزا چادر رتی لئی ہوئی ہے تے کوئی جسم دا حصہ کدائیں پیا ہویا ہے کوئی جسم دا عضو کدائیں ہے مقطع بالعزا سیدہ نے جدوں لفظ بولے نے ہر پاسے آنسو جاری ہوئے مڑ کہندیاں نے یا محمد اے ہر غریب مسکین دی خبر گیری کرن والے دکھیں شریک ہون والے نبی جی اے تے ویکھو بناتو کا سبایا صرف دواڈے حسین دا یہ حال نہیں دواڈیاں دھیاں بھی قیدی بڑیاں ہویاں نے حضرات گرامی قدر آپ دے لفظ بھی تاریخ دیاں کتاباں اچ نے کہ ایک کربلا اچ جدوں آپ نے لفظ بولے تے ہر کسے دیاں اکھاں چوں آنسو ایویں جدوں عبید اللہ بن زیاد دا دربار سی آپ نے خطبہ دیتا تو اس خطبے دے اندر بھی ہر کسے دیاں اکھاں نم ہویاں جدوں ابن زیاد لئیم نے ویکھیا کہ منظر تبدیل ہوندا ہے اس نے آکھیا لے جاؤ انہاں نو قید کرو تے ایک قاصد دمشق بھیجو کہ یزید تو پوچھ کے آوے ہون کی کرنا ہے انہاں دا پھر یزید اللہ جو حکم آیا بعد جو ہویا انشاءاللہ اس تو اگلے جمعے عرض کرانگے میری دعائے اللہ پاک سانو عقیدے اور ایمان اور عمل دی سلامتی عطا فرمائے